شیر تے کتا دوویں جنگل دے وچ بیٹھے سن۔ کتا پنڈ چوں بھج کے گیا سی تے شیر اوہنوں پچھن لگ پیا بئی توں انساناں دے وچوں آیا، انسان کس طرح دے نیں، کی فطرت انسان دی؟ کتا شیر نوں آہندا بئی انساناں دی ایہہ فطرت ہے بئی جیہنوں سب توں گھٹیا، نکما، بھیڑا یا برا بھلا آکھنا ہووے، اوہنوں کتا آہندے نیں۔ شیر نے پچھیا کتے نوں بئی توں اج تک کسے انسان نوں یا اوہدے بچے کھادے، نقصان دتا ہے کوئی مال ڈنگر نوں؟ کتے نے آکھیا بئی میں کوئی نقصان نہیں دتا، میں ہمیشہ انسان نال وفا ہی کیتی ہے۔ شیر آہندا، تے فیر شیر نوں کی آہندے نیں اوہ؟ کتا آہندا بئی جیہڑا سب توں زیادہ تگڑا ہووے، اوہنوں اوہ شیر آہندے نیں، جیہنوں سب توں چنگا سمجھدے نیں انسان، اوہنوں شیر آہندے نیں، جیہنوں بہادر سمجھدے نیں، اوہنوں شیر آہندے نیں۔ شیر آہندا، ویکھے انسان دی فطرت، توں ہمیشہ اوہناں نال وفا کیتی اے، تینوں اوہ بریاں لفظاں نال یاد کردے نیں۔ میں ہمیشہ ایہناں انساناں دے جدوں کوئی بچہ لبھے اوہ کھا لیا، جانور لبھا اوہ کھا لیا، ہمیشہ نقصان دتا ہے تے مینوں اچھیاں لفظاں نال یاد کردے نیں۔ ایسے طرح انسان دی فطرت ہی ایہہ وے، کیونکہ قانون تے غصہ جیہڑے نیں نا، ایہہ تگڑے دے تھلے آ جاندے نیں تے ماڑے دے اتے چڑھ جاندے نیں۔ میں اس توں کر کے آہنا بئی جیہدا تسیں ساتھ دینا یا دشمنی کرنی، اوہدے نال برابر سینہ تان کے کھلووو، اوہنوں پتہ لگے تسیں اوہدے دشمن جے۔ جے کسے دے سجن جے تے اوہدے نال پورا چڑھ کے کھلووو، اوہنوں پتہ لگے سجن جے۔ جیہڑا درمیانی راستہ ہوندا منافقت دا۔ ہن اج کل دور آ گیا منافقاں دا، منافقاں دی اکثریت بڑی جئی اے۔ میرے وی زندگی چ سجے کھبے بڑا میرا بچپن منافقاں نال گزریا۔ ہو سکدا تہاڈا وی گزریا، میرا تے بہت زیادہ کمینیاں لوکاں نال گزریا۔ میں تے جدوں دی اوہناں کولوں جان چھڈا لئی، میں سکھی ہو گیا۔ اس توں کر کے منافقاں کولوں بچ کے رہوو، ہمیشہ دلیر دے نال کھلووو تے دلیر بن کے کھلووو، اگلے نوں پتہ لگے تسیں اوہدے نال کھلوتے جے۔ باقی میری دعا ہے اللہ پاک ایہناں منافقاں توں ہمیشہ تہانوں وی محفوظ رکھے تے مینوں وی۔ ہمیشہ ہسدے رہو تے وسدے رہو۔